اجدائی عظیم الشان فقید المثال پروگرام جو کہ تواڈے شہر فاروق آباد کے اندر کئی سال تو سالانہ منعقد ہو رہے ہیں۔ اللہ میری حاضری تسا تمام احباب دی تشریف آورین و شرف قبولیت نواز دے۔ برادر اکبر شیخ محمد اکبر صاحب، شیخ محمد طارق صاحب، برادر اصغر حافظ محمد ابو بکر صدیق صاحب نے آج دے پروگرام دے حوالے دے نال منو حکمن فرمایا کہ تسا پروگرام دے اندر شرکت کرنی ہے۔ واللہ العظیم اللہ ذوالجلال دی قسم اٹھا کے بات کر لگا، جس وقت انہاں دا منو فون ملیا، منو اپنے محسن، اپنے مشفق، اپنے مربی، اپنے استاد محترم شیخ الحدیث حضرت مولانا محمد اعظم مرحوم رحمت اللہ علیہ دی گل یاد آ گئی۔ میرے نال حضرت مولانا یوسف مسروری صاحب، حضرت مولانا محمد نواز چیمہ صاحب و دیگر رفقا میرے ہم کلاس نے بخاری داسی سبق پڑھ رہے سا۔ شیخ نے منو ایک وصیت کی تھی کہ پتر میں ایک تینوں وصیت کرنی چاہنا، کسی جگہ تے جماعت نو اگر مسلک نو لوڑ پہ جائے، تیرا نام اشتہار تے بے شک نہ لکھیا ہوئے، تیرا اوتھے وعدہ نہ ہوئے، تیرے کن وچ آواز پوے، اوتھے لوڑے کتاب و سنت دی آواز دی، فوراً میری گل تے عمل کر دیا، تو اللہ دی حفاظت وچ آ کے چل پینا۔ یہ نہیں سوچنا اشتہار تے نام ہے یا نہیں، میرے کو لو پہلے وعدہ دیا یا نہیں۔ اللہ عزتاں بھی عطا کرے گا، دنیا بھی بہتر کرے گا، تے آخرت بھی بہتر کرے گا۔ تو انہوں دوست احباب نو پتہ ہے کہ میں حکومت دی خاص کر نظر کرن تے ہونا، ادھے دن میرے بار ننگ دینے، ادھے میرے جیل چے ننگ دینے۔ مولانا عطاء اللہ شاہ بخاری سب آکھو رحمت اللہ علیہ نو، اونا دے رفقا نے پوچھیا، حضرت توحیدی صاحب نو گواہ بنا کے گل کر لگا، سید عطاء اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نو پوچھن والے پوچھیا کہ شاہ جی زندگی کیویں گزاری جے؟ فرمان لگے اللہ دی توحید واسطے، نبی دی ختم نبوت واسطے ادھی ریل وچ گزاریے تے ادھی جیل وچ گزاریے۔ جدوں میں باہر ہننا ادوں میں سفرہ تے ہننا، تے جدوں تھک جانا حکومت آندی ہے ہن تینوں آرام دی لوڑ ہے ساڈے کول آ جا۔
4 سال مینوں گھر دے اندر نظر بند رکھیا اسے دوران میرے تے فالج جیسی بیماری دا شدید قسم دا حملہ ہویا لیکن اے تواڈے جے بزرگاں دیاں دعاواں اے نوجواناں دیاں دعاواں معصوم بچیاں دیاں دعاواں علماء کرام دیاں دعاواں میریاں معزز اسلامی باپردہ ماما بہنا دیاں دعاواں اللہ نے قید و بند وچوں رہائی عطا کر کے بستر مرض تو اٹھا کے دوبارہ اسٹیج تے بٹھا کے اپنا قرآن سنان دا اپنے نبی کے فرمان سنان دا موقع عطا کیتا فاروق آبادیوں ایک دعا دی اپیل کرنے جانا درد دل نال دعا کر دے آجے یہ ٹھیک ہے تو انو پتہ ہے فالج دا مریض بڑا مزور ہو جلد ہے کئی تے سالاں دے سال 4 پائی تو نہیں اٹھ دے لیکن میرے ڈاکٹر بھی یہ گل کہن تے مجبور ہو گئے اللہ دی عزت دی قسم ہے مینوں آندے نے یزدانی صاحب لگدا ہے لوکاں دیاں دعاواں تواڈے مگر بڑیاں نے تے میں انہوں جواب دیتا میں کیا رب دی رحمت دے بعد آ جا کے میرے کل لوکاں دیاں دعاواں ہی نے جنہ دے سہارے تے انہاں دعاواں دی وجہ تو اللہ دی رحمت دے نال میں چلدا پھرنا ایک دفعہ دعا کرتے ہو ہاں اللہ کمزوری او بیماری جیڑی کچھ باقی ہے اللہ انہوں دور کر دے وے تے میں انشاءاللہ پہلے نالوں بڑھ کے او دا قرآن سناواں گا او دے نبی دی شان سناواں گا پہلے نالوں بڑھ کے او دی توحید دا ڈنکا بجاواں گا او دی پیغمبر دی ختم نبوت دا پھریرا لہراواں گا میرے بھائی میرے برادر جیڑی آیت میں پڑھی ہے اے دے اندر اللہ رب رحمان نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرمایا میرے محبوب اعلان کرتے ہو اللہ جی کی اعلان کرتے ہیں فرمایا سونیا جی میں رب سارے جہان دا خالقاں اعلان کرتے ایویں تو سارے جہان دا نبی ہے آقا تو پہلے جناب آدم بھی آئے جناب نوح بھی آئے جناب ابراہیم تے جناب اسماعیل بھی آئے جناب موسیٰ تے جناب عیسیٰ بھی آئے زکریہ تے یحییٰ بھی آئے شعیب تے ادریس بھی آئے ہود تے صالح بھی آئے اے سارے نبی آئے اپنی اپنی قوم وال آئے کوئی ایک بستی وال آیا کوئی ایک شہر وال آیا کوئی ایک گاؤں وال آیا کوئی ایک ملک وال آیا کوئی مشرق وال آیا کوئی صرف مغرب وال آیا کوئی صرف جنوب وال آیا کوئی صرف شمال وال آیا کہ اللہ انہاں دے بارے اعلان کی کرتے ہیں وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا کہتے اللہ فرماتے ہیں وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ
قومی کتے اکیا وائلا مدیانا اخاہم شعیبا قال یا قومی اے میری قوم جدو گھرو کعبہ دیو آمنہ دلال دیاں واریاں آئیاں رب نے انداز بدلے اللہ نے رنگ بدلے اللہ نے ٹنگ بدلے اللہ نے سونیا نہ تو صرف مشرق وال نہ صرف مغرب وال نہ صرف شمال وال نہ صرف جنوب وال نہ صرف ایک پنڈ وال نہ صرف ایک بستی وال نہ صرف ایک علاقے وال قل یا ایوہ الناس اے میرے سونیا جی میں رب سارے جہان دا ربا اے میں سونیا تو سارے جہان دا نبی ہے میرے آقا دنیا تے آئے تے کنج کر کے آئے فاروق آبادیو تیار میرے وال کر کے ذرا گل نوٹ کر لے آجے سانو یار لوگ آندے نے انہوں نبی دے آؤں دی خوشی نہیں لیکن آج سن لگو پلے بن لگو اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ ترجمہ کرنے والا کر گیا سید الفت اللہ تیری قبر منور فرمائے وہ گل بڑی پیاری کر گئے فرماتے ہیں اللہ نے میں انعام کیتا مومنہ دے اتے وہ لوگ کنہ تے جیڑا جیڑا مومن ہے وہ دی آواز آئے گی کنہ اتے مومنہ دے اتے مولا فرماتے ہیں تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے تے میرا پیغام او کی نہ کیتا رب نے قبول تیرے واسطے طرف جا جے لہلہا جایا جے او کی نہ کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جے رسول تیرے واسطے تو آڈے ایس نارے میں اتفاق کرنا شیر ربانی رہ دیو جیڑا شیر پنجاب ہوئے انہوں پنجاب تو باہر شیر نہیں مانتے
زندہ باد اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد کروڑا نالو چنگائی احسان کردگار دا